ٹانڈے نوں چا کے نیچے رکھدا تے باقی کچھ دیر ٹانڈے۔ بھاویں عارضی ہویا، مہرحال سوہنا ہو گیا۔ نئیں، پنجابی چ کہندے ہوندے آ، نہ ہوئے نالوں چنگا۔ لو جی ماشاءاللہ جی، اج تے ویڈیو دی شروعات دے وچ ہی کیا نظارے نیں۔ دو انڈے پئے آ، ایہناں وچ اک اصیل دا ہونا آ، اک جیہڑا دیسی دا ہونا۔ تے ہن مینوں کالی مرغی نظر نئیں آ رہی، جیہنے کڑک ملیا سیگا۔ اوہنوں لبھنا پینا وا کہ بیٹھی کتھے آ۔ ہن اودھر تے نئیں، بہرحال آہ جیہڑے بچے سیگے، دسو ایہناں چ کیہڑے کیہڑے بچے تے کیہڑے کیہڑے وڈے آ۔ ہن ماشاءاللہ سارے اکو جڈے ہو گئے آ۔ چلو جی، تہاڈی مشکل آسان کر دینا، تہانوں میں ای دس دینا۔ اک جیہڑا چھوٹا وائٹ نال کھڑا آ، اوہ سیم اپنے پیو ورگا۔ اک ایہہ میل آ تے ایہہ دو فیمیلاں نیں۔ جیہڑے چھ بچے کڈھائے سی، اوہناں چ ماشاءاللہ تن جوان ہوئے۔ ویکھو، ہن عین اکو برابر ہو گئے آ۔ ہن کالی مرغی نئیں لبھدی پئی، اندر دیکھدا اوہنوں کہ اندر کتے نظر آ جائے شاید۔ ہور وی جیہڑیاں نویاں بطخاں سیگیاں، آہ وال وُل کیہدے کھلرے ہوئے آ۔ نویاں بطخاں جیہڑیاں سی، اوہ آہ تھلے وڑ کے لک گئیاں۔ ایئر کولر اُتے رکھیا ہویا نا، آہ پھٹا اک پیا سی، ایہہ دھو سوار کے رکھ کے تے ایئر کولر ہن ایہدے تے سیٹنگ کیتی ہوئی۔ ایدھروں باہر نوں ہوا جاندی اے نا، فیر اوہ کراس ہو جاندی اے، کمرے چ حبس نئیں ہوندی ہیگی۔ اگے ایدھر پیا سی، اوہناں حبس بڑی ہو جاندی۔ چلو چلو باہر چلو، باہر چلو، شام ہو گئی، ہن نکلو، باہر نکلو، شاباش۔ اچھا، اوہناں دے نال نئیں رلدے ہیگے، علیحدہ ای رہندے۔ ایہہ میل تے دو فیمیل نیں، فیمیل تے کانی کھا گئی، ایہناں دے نال دی چٹی جیہڑی اے، ایہناں نے علیحدہ ای رہنا ہوندا۔ لو جی ماشاءاللہ جی ماشاءاللہ، ٹھیک اے جی۔ کنے ہو گئے؟ تن تے دو پنج تے دو ست۔ لو جی ماشاءاللہ، تے ست چوزے نکل آئے نیں ایہناں دے وچوں۔ اللہ دے حکم نال چار چوزے اپنے سیل ہو گئے، ٹھیک اے۔ تے مریدکے دے کوئی اپنے سبسکرائبر آ، علی ثقلین بھائی دا ناں اے، ٹھیک اے، مریدکے دے نیں جناب، اوہناں نے پیسے وی بھیج دتے۔ چار اصیل چوزے جیہڑے نویں نکلے، ایہناں نے چوں لئے آ۔ اک پیلا، اک کالا، اک چٹا تے اک آہ دوسرا جیہڑا، اک پیلا تے ہور نکلیا نا۔ اوہ ہن میں ویکھیا آ کے، پر اوہناں نے چار سیگے، دو کالے سیگے، دو دوسرے سی، اک چٹا تے اوہ۔ اوہناں نے اک آہ کالا میرے خیال آہ جیہڑا موٹو جیہا نا، ایہہ کڈھ کے اوہناں نے کہیا چار دوسرے مینوں بھیج دیو۔ تو انشاءاللہ ویڈیو نوں اینڈ تک ویکھیو۔ اج جو وی آپاں کارگو کراواں گے تے ایہہ نویں بچے نکلے نیں، ایہہ سارے اوسے مرغے دی بریڈ ای آ، وڈے لال دی۔ ایہہ بچہ نواں نکلیا آ، ٹھیک اے، تے اک براؤن نواں نکلیا آ، آہ براؤن جیہڑا چھوٹا آ، ٹھیک اے۔ ماشاءاللہ ویکھو، خوبصورت چوزے نیں، پیور اصیل آ۔ اور اللہ دا شکر اے کہ پہلے نیں جیہڑے اپنے آن لائن وک گئے، مثال اے کسے نے ویکھ کے نیٹ توں رابطہ کیتا تے اسیں اج پہلی کارگو کرانی اے۔ لو جی، کل ایہناں دے دو تے میں دے آیا سیگا پھڑ کے، دو، چار، چھ، اٹھ تے نو تے 10 ماشاءاللہ رہ گئے نیں وچ، ٹھیک آ۔ ہن میں لگا نیں صفائی کرن۔ آہ گھاہ پایا سی، ادھا کھادا، ادھا نئیں کھادا، ایہہ اتوں توں چک لینا تے باقی سارا وی صاف کردا تاکہ نا صاف ستھری جگہ ٹھیک رہن گے۔ لو جی، ہن تہانوں میں وکھاواں۔ آہ میں سلیٹاں رکھ کے نا آہ تھلے کھڈاں بنا دتیاں۔ ایہہ چیک کرو جی، ٹھیک اے۔ تھلے جگہ ایتھے اگے ڈھور لا دینی تاکہ گیپ گھٹ جاوے، اندروں آن جان دا تھوڑی جگہ بچے۔ دیکھ رہے نیں، ایہہ جیہڑے ڈر کے لکدے آ نا، تن خانے بہت آ۔ ایتھے اک ڈھور رکھ داں گے اس طرح کر کے، تھوڑی جگہ بچے گی، جنی کو آہ گیپ آ اندر آن جان دی نا۔ باقی ایہدے سامنے کوئی چیز رکھ داں تاکہ چھت دی جیہڑی اُتے ڈگ نہ جاوے۔ ایہہ آ کہ چلو عارضی طور تے ایہناں واسطے نا اک اچھا گھر بن گیا اے ایہناں دے لکن چھپن واسطے۔ جداں نکل نا، ہن ڈر کے بیٹھے آ میرے کول، اینج اکٹھے ہو کے سارے اکھاں بند کر کے۔ تے بہتر ایہہ اے کہ جیہڑا ڈر کے بہن نالوں چنگا تھلے لک جایا کرن گے۔ ایہہ جیہڑی چیز اے نا، ایہہ ہلدی ہلدی کتے ہوئی تے میں ختم کردا آں۔ تے کدی ایہہ ڈھور لا کے تے اس طرح ایہناں دا سیپریٹ جیہا سسٹم کر دتا۔ چلو ایہہ اے کہ اپنا نا ہن ایہہ لکون جوگے ہو گئے، ڈرن گرن گے نہ۔ گرمی وی ویرو بڑی آ۔ اور دیکھو جداں اوہ لک کے بیٹھا نا، ٹھیک اے، ٹینشن فری ہو کے بیٹھا، اوہناں نوں کسے دا ڈر نئیں ہیگا۔ ایسے طرح ای تھوڑی تھوڑی جگہ چھڈیاں آ، ایہہ وی اگے اٹاں لا دتیاں، ایہدے پہلے لگی سی، اودھر وی دو اٹاں لا دتیاں تاکہ اُتے ڈگ جوگا نا۔ آہ ویکھو، ایہہ خرگوشنی تے شک آ گیا سونے والی نا، ایہناں دے ایہناں کول قریب آندے جاندے آ۔ چلو، جدوں ایہہ سوئے گی، بچے دے گی، بچے چک کے ایتھے ایہناں نوں علیحدہ کر لینے ہیگے۔ ایہہ جگہ بناندی پھردی سیگی۔ ایہدا شک آ گیا خرگوشنی جیہڑی نا سونے والی، کیونکہ وڈی خرگوشنی اے، پیٹ شیٹ وی ماشاءاللہ بھارا کر گئی اے۔ میرے خیال لاسٹ ٹائم we شاید ایہہ سوئی ہووے یا کوئی اوہ دوسری ہونی کالی جیہی، مگر ایہہ ہے بریڈر اے۔ دیکھیا، لکن نوں جگہ اوہ لبھ گئی اے۔ تے گول گول ای گھمدے رہندے سی، ہن اس طرح گھم نئیں سکن گے۔ ہن سارے ڈر کے بیٹھے آ میرے کولوں تے کہندے ہن کدوں باہر جاوے تے کدوں اسیں ریلیکس ہوئیے ذرا۔ او جی ماشاءاللہ گھر ایہناں دا تیار ہو گیا جی، ہیں۔ بھاویں عارضی ہویا، مہرحال سوہنا ہو گیا۔ نئیں نئیں، پنجابی چ کہندے ہوندے آ، نہ ہوئے نالوں چنگا، ہیں، نہ ہوئے نالوں تے کافی بہتر ہو گیا اے۔ بسم اللہ۔ آہ اتوں توں صاف صاف گھاہ سیگا، میں کڈھ لیا سی۔ میں تینوں پا دیواں ذرا۔ چلو جی، ہن ایتھے کھا لین گے تے کھا کے اپنے روڈاں چ وڑ جان گے۔ تے میں ہن کوئی چیز لبھاں، بچے پیک کراں چوزے تے مریدکے والی گڈی تے رکھاواں۔ موسم وی ٹھنڈا، ہوا وی صحیح چل رہی اے۔ ایتھوں ماناں والے سٹاپ توں جیہڑی گڈی جاندی، اوہنے مریدکے دی بس رکھوا کے بھیجاں۔ تے اللہ دا شکر اج پہلی بسم اللہ ہوئی۔ سیل ایتھے وی کیتے آ، بہرحال ایہہ کہ آن لائن جیہڑی چیز جداں میں ڈاگ شاگ ڈلیور کردا سی، اس طرح میں اج اصیل چوزے ماشاءاللہ پہلی دفعہ اج بھیجن لگا۔ تے کوئی نہیں، انشاءاللہ آہستہ آہستہ سٹارٹ ہوندا وا۔ ہور وی دیکھو دیکھی وی دوست رابطہ کرن گے انشاءاللہ تعالیٰ۔ جے کسے نے لینے ہون تے رابطہ کر لیو۔ اینے تاں جنے دا میں دے رہیا، میں 500 روپے دا چوزا دے رہیا، کوئی انڈا نہیں دیندا۔ 1000 1000، 15 1500 روپے دے لوک چوزے دیندے آ۔ میں کہیا کوئی نہیں، سٹارٹ کرنا، انشاءاللہ سٹارٹ کردے آں۔ اک دوسریاں دا شوق ہوئے گا، دوسرا چلو ساڈا نال نال تھوڑا جیہا کم وی انشاءاللہ رننگ چ آ جائے گا۔ اک آخری یاداں رہ گئیاں، میں کہیا چلو براق دیاں یاداں جیہڑیاں اٹاں اٹاں گندیاں نیں، اوہنوں صاف سوف کر لئیے رگڑ کے، کیونکہ اوہناں جدوں پانی سٹدے آ نا تے فیر اوہ سمیل جیہی آندی اے۔ ہن اوتھے ای منجا ڈاہیا سی، اوتھے تھلے بیٹھے سی، جانور وی ایتھے بنھیا سی۔ آہ سارا اوہدے تے جھاڑو مار لیا، پچھوں سارا صاف کر لیا، مگر جیہڑا آہ جمیا جمیا ہویا نا گند جیہا، ایہہ وی میں کہیا اک واری کڈھ کے تے کلیئر کر لئیے تے فیر ایتھے جیہڑا نا سپرے ماراں گا۔ تاں چوچا چوچڑ ویسے ایدھر ہے نہیں گے، کیونکہ مرغیاں شرغیاں پھردیاں رہندیاں نیں نا، مگر فیر وی چنگا آ کہ اک سپرے سپرو ماری نا ذرا، اوہ صفائی شفائی ہو جائے گی ساری جیہڑی۔ ایہنوں اکٹھیاں کر کے تے چک کے رکھا کے تے فیر اینڈ تے جا کے چوزے جیہڑے اوہ انشاءاللہ میں نا اوہ کارگو کرا کے آنا۔ اوہدے واسطے مینوں کوئی ڈبہ ڈُبہ لیانا پینا۔ تے دوا دم میں کہیا اپنا کم نبیڑ لواں تے کم نبیڑ کے تے فیر چلدا، انشاءاللہ کارگو کرا کے آنا سی۔ اج یقین کرو، گرمی وی بڑی اے۔ اج بارش پینی اے، جنی حبس ہوئی ہوئی اے نا، ایہہ سائن ایہدے ای اے کہ بارش پینی اے، کہ ہوا چل رہی سیگی۔ میں کہیا موسم اچھا جی، چلو صفائی شفائی کرنا تے جنی دیر اپنا موسم صاف رہیا وا، اوہ کم شم کرن لگے۔ پتہ نہیں مینوں گرمی زیادہ لگ رہی کہ ویسے ای ہوا جیہڑی اوہ بالکل رک گئی۔ چلو آہ رہ گیا سی بس، اکٹھا کٹھا کر کے، سٹ کے آ کے، جانوراں نوں روٹی پانی پا کے، دانا شانا پا کے، فیر آپاں، ہیں؟ ہن ککڑ بولے آ نا۔ اوہ جی ایہناں دی جگہ وی چینج کر دتی اے، ٹھیک اے۔ چلو میں کیمرہ لا کے کول آنا، تے نہیں بولدے۔ دو چوزے جیہڑے ایہناں چوں رہ گئے سیگے، باقی سیل کر دتے سیگے۔ آہ اصیل تے ایہہ جیہڑے آ کھلے پھر رہے آ۔ اج تے دوویں اکٹھے چھڈے ہوئے، دوسریاں نال جاندے، دوسرے ایہناں نوں ماردے آ۔ پنجرا ایتھے شفٹ کر دتا، ہن میں نالے ایہناں نوں پھڑ کے وی تاڑ دواں۔ ایہہ جگہ ساری صاف صوف کیتی، تہانوں جداں پہلے دسیا کہ بریڈنگ باکس گیا، دوست لے گیا، تے میں کہیا چلو اوہنوں تے ایتھے چھڈ دئیے۔ ایہناں نوں میں تھلے والے پنجرے چھڈ دینا چوزیاں نوں، تاکہ کھلے چھڈ دتے، شام نوں بوہا کھلا ہووے، آپے چھال مار کے وچ وڑ جایا کرن گے۔ ایہہ دو ماشاءاللہ واہوا ہو گئے، فیر ہن مہینے مہینے دے ہو گئے آ۔ پچھلا مکس وا تے آہ دوسرا جیہڑا پیور اصیل آ۔ کیونکہ کچھ انڈے وچ کراس دے وی سی نا، تے کراس دے تاں رکھے سیگے کہ چلو جیہڑے سیل ہو گئے سیل کر دتے، تے ایہہ تھوڑا وڈا سیگا، اوہناں نالوں میں کہیا رکھ لیندے آں، تے چوچی نکل آئی تے چلو کڑک شڑک کر لیا کرے گی۔ ویڈیو بناندے بناندے میرے کول آ، میں کوئی جھپٹا ماریا اک ہتھ نال، دوویں پڑ گئے نے تاڑ تے۔ ہن ایتھے کہ تھلے رہن گے نا، گجھ جان گے، فیر کھلے چھڈ دیا کراں گے، جھٹ پھر پھر کے تے فیر جیہڑا آپے پنجرے چ وڑ جایا کرن گے۔ جداں میں تہانوں پہلے دسیا سی، ویکھ لو خرگوشنی نے جا کے اوہ اپنی جگہ مار لئی اے، ٹھیک اے۔ ودھیا صاف ستھری جگہ دے وچ ماشاءاللہ بیٹھے آ، اوہ اپنی جگہ مل کے تے سکون دے نال ہن اوہلے ہو کے لک جان گے۔ تے باقی جیہڑا آ کچھ ایدھر بیٹھے آ، پانی میں رکھنے والا نا، برتن دھو شو کے نا پانی دے نال میں رکھ داں گا۔ فیس بک تے نا اک پیج جو آ میرے سامنے آیا، اوہناں گارڈننگ والا، میں اوہدے ویکھیا، ساڈے یاد نا تنا خشک ہو گیا سیگا تے اوہ دکھائیں ذرا اک منٹ اپروں، اوہ سڑ گئی سی۔ آہ ویکھو ٹہنیاں، اللہ دا شکر آ بارشاں پئیاں تے ہری ہو گئی۔ میں کہیا ایہنوں گڈاں۔ اوہ کہندے کہ تنے تے ایہدے نال مٹی لگنی چاہیدی، نال پانی لگنا چاہیدا، فیر ایہدا بوٹا خراب نہیں ہوندا۔ اوہ کیتا اک، ہن ایہہ کرن لگا، واری واری ساریاں دے گملے بنا کے تے ایہناں دی مٹی نال چڑھانا، تاکہ گملے ہون ایہدے نال۔ تاں لگا ویکھو اینی اینی جیہڑی نا تھلے تک گہری چلی گئی، 4-4 5-5 انچ جیہڑی اے مٹی۔ ہن سائیڈاں تے ایہدی بنی بنا کے ایہدے مڈھ مٹی لانا آ، تاکہ جیہڑا پانی آ اوہ اچھے طریقے نال کھلو جاوے تے آؤن والے وقتاں چ اللہ کرے ایہناں دا جیہڑا نا سایہ ہو جاوے، تاکہ جانور پرندیاں نوں وی نا سکون ہو جائے گا۔ جدوں مڈھ پانی لگدا نا، اودوں کہندے پودا تہاڈا خشک ہونا شروع ہو جاندا۔ تے میں ڈر گیا، میں کہیا لگدا اینی محنت کیتی ہوئی ساڈی نا جیہڑی اوہ ضائع گئی۔ اللہ دا شکر اے کہ بارشاں پئیاں تے دوبارہ ہری ہو گئی۔ میں کہیا اس توں پہلاں دوبارہ خشک ہووے، ایہدا نظام بنا لئیے۔ ایہنوں کر کے تے ہن پانی پاواں گا تے پانی کھلوئے گا وی صحیح واہوا دیر ایہدے وچ۔ پانی تاں انج وی ڈیلی لائی دا سیگا، پر اوہ کھلوندا نہیں سی۔ ہن اک واری بھر تا تے 24 گھنٹے کڈھ جایا کرے گا۔ لو جی، زبردست ہو گیا۔ ہیں؟ ایہنوں جدوں ویکھیا نا کم کردیاں نوں، ایہدے بہتے برے حالات ہوئے پئے آ۔ تے گندا پانی میں نا آہ بنا جیہا ای کڈھ دین لگا ایہدا۔ 1 منٹ، میں اندروں کولا لیاؤنا، بھر بھر باہر سٹ دینا، پانی نکل جاوے ذرا۔ ایہناں نوں بھر بھر سٹی جاواں نا وچ ایدھر۔ پچھے ہو جا جناب۔ گار بنی پئی گار۔ اینی سمیل آندی پئی اے۔ ایہنوں کیتا سیگا، کی نام لیندے نیں، دھوتا سیگا، خشک کیتا سی، بارش دا پانی پیا، فیر کھڑا ہو گیا۔ ہن میں کہندا بالٹی بھر کے نا سیوریج چ روڑھ دیواں۔ ایتھے روڑھی تے ساری سمیل آؤنی شروع ہو گئی۔ جاں ہلیا نا پانی، تے بڑی گندی سمیل آندی پئی آ۔ بہتر ایہی آ، ایہنوں بھر کے بالٹی دے وچ سیوریج چ روڑھ دئیے، اوتھوں پانی چلا دئیے تاکہ جیہڑا باہر چل جائے تے ایہنوں صاف کر کے خشک کر دئیے۔ اگے دوبارہ ایداں پانی نہ کھڑا، ایہنوں زمین دے اپر رکھاں گے تاکہ جیہڑا کھول کے نا ایہنوں چینج کرنا سوکھا ہووے۔ مٹی تھلے مدھیا گیا نا پانی گندا، سمیل بڑی آ رہی۔ میں بالٹی لیاواں، اونج پا کے تے ایہنوں ذرا فنش کراں۔ نہیں، یقین کرو، میرا ہی حوصلہ نہیں، چھپڑ دے کنارے بیٹھا۔ ایہنوں میں سٹدا نا اودھر کھڈے دے وچ، ایتھے کتے، ایہہ اودھر سٹدا، اوتھے پانی مار کے دھو دیاں گا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لو جی، تھلوں ویکھ لو مٹی عین صاف دی صاف نکل آئی۔ بالٹی نوں ایدھر روڑھ دینا اے تاکہ اک واری کم نبڑے۔ خشک ہو گیا۔ تے جے میں ایتھے چھڑکدا تے توبہ توبہ، ایتھے گرمی نال ڈگدے نہ ڈگدے، دل کرے آہ جیہڑی بو آ، ایہناں ڈگ جاندے۔ میں کہیا پانی مارنا، جم جائے گی سائیڈاں دی مٹی جیہڑی اے۔ یا اللہ سوہنیا، کرم کریں، تر پین کتے۔ بڑی گرمی آ، آؤندے سال نوں کتے کوئی سکون ہو جاؤگا۔ باقی ادھے بندے دے کہندے ارسلان بھائی جگہ بدل لو، اودوں دا میرا ایہناں نے ادھا دین دے بنا تا مگر یار۔ دسو جگہ کداں بدلاں؟ اینا خرچہ کیتا، سارے کھڈے میں بنائے، کمرے آ میں بنائے، پرے کھڈے، دیوار بنوائی، اینی محنت کیتی۔ میری دعا سی اللہ دؤگا تے اپنا جیہڑا ہے جگہ ہی خرید لاں گے، کیونکہ ساڈی جگہ رینٹ دی ہے نا، جگہ ہی خرید لاں گے۔ مہرے جگہ خریدن دی بجائے ادھے بندے کمنٹ کری جاندے، "ارسلان بھائی جگہ بدل لو۔" کوئی نہیں، اللہ کرم کرے گا انشاءاللہ تعالیٰ، جو رب نوں منظور آیا ہونا تے اوہی آ۔ میں کہندا بہتا پانی نہ لائیے، اجے نا مٹی پولی پولی آ تے ایہہ نا گلاں گلاں چ ایہہ نہ زیادہ پانی لگ جائے تے مٹی ساری گھل جائے۔ اک دو دن پانی لگے گا نا، ایہہ تھوڑی جم جائے گی مٹی تے کم صحیح ہو جائے گا۔ نہیں، میرے نال ویکھ لو پہلے بنائے سیگے، فیر بعد چ فرش پوائے، پلستر کرائے، ہیں۔ تے جدوں کوئی کہندا نا کہ نہیں چھڈ دے جگہ نوں، کر دے، تے میرے دل نوں ہول پیندے کہ اینا بنایا بنایا نظام میں کداں چھڈ دیواں۔ ویکھو، سپیشل پچھے نالیاں بنوائیاں سیگیاں، صاف ستھرا۔ ویکھو، 2 منٹ لگے، کنا گند کھلارا سیگا، سارا صاف ہو گیا۔ ہیں؟ جدوں کوئی کہندا نا بھائی چھڈ دے یار، دعا کرو اللہ پاک آپاں نوں ایتھے برکت دیوے، دوبارہ آپاں انشاءاللہ ایتھے شاپ شروع کریے، کیونکہ روز روز شیواں نہیں بنائیاں جاندیاں ہیگیاں تے نہ روز روز پیسے خرچے جاندے آ۔ تے اللہ خیر کرے، اللہ تعالیٰ دیوے، کمائیے کریے، کوئی اپنی جگہ لئیے تے فیر انشاءاللہ اوتھے اپنا سیٹ اپ بنائیے، فیر ایہنوں چھڈدیاں وی سوہنے لگاں گے۔ ہن ایداں چھڈ کے تے فیر کتے چل جائیے، مڑ توں جا کے کریے تے بڑا اک نا ٹف ٹائم ہیگا بندے لئی۔ باقی کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ اللہ کرم کرے گا، آہستہ آہستہ فیر رونقاں لگ جانیاں، فیر شوق شروع ہو جان گے۔ لو جی ویرو، چیک کرو، میں جدھر رکھے سیگے، میں تہانوں دکھایا سی اک انڈے نوں تریڑ لگی ہوئی، ٹھیک اے۔ ہن میں چک کے دیکھیا، ادھر بچیاں دے چو چو کرن لگا اے۔ ہیں، آواز آ رہی جی؟ یعنی جیہڑے انڈے دے باہر نوں تڑک لگی ہووے، بچہ اوہ چوں وی نکل آؤندا، کیونکہ اندروں جیہڑا کھول آ، اوہ تے سلامت سی نا، اندر ربڑ جیہی جیہڑی ہیگی اے۔ اس انڈے نوں چک کے نیچے رکھدا تے باقی کچھ ڈیٹاں والے چیک کر کے اوہ نیچے والے پاسے رکھدا، تاکہ انڈے جیہڑے نیں نا، اوہناں چوں بچے آسانی نال نکل آن۔ اوہ تے ہن ویکھیا ربوں ای کہ اپنا جیہڑا اوہ کھول ایہدا کھلیا ہویا سیگا تے باہر نکلیا ہویا سی بچہ۔ ایہہ تولیہ پیک گھوڑے والا تے ایہہ چار چوچے نیں زندہ صحیح سلامت۔ اک آہ پیلا جیہڑے کل نکلے سیگے، اک آہ، اک دو کالے سی، زیادہ کالا میرے خیال اک اوہناں نے جیہڑا بھورا جیہا سی نا، کالا ہلکا، اوہ نہیں دینا۔ تے آہ چار چوچے جناب، ٹھیک اے جی، نسدے بھجدے صحت مند۔ تے میں سپیشل جا کے جالی لے کے ہن میں تہانوں پیک کر کے دکھاؤنا۔ میں ایداں وچ رکھاں گا۔ نہیں، نہیں، گر گئی نہیں، وہ نکل گئی ہے باہر، اس کو پکڑ لیتے ہیں ابھی۔ ایہہ دیکھو ذرا کیسے طریقے نال پیک ہو گیا۔ ایہنوں چنگی طرح پریس کر لے ذرا ہتھ نال۔ کردا، کردا اک وار۔ اوئے، اڈدے ہن تے تاں نوں ماشاءاللہ۔ میں کہیا جی پہلی پہلی ساڈی ایہہ ہن آن لائن خریداری۔ اک واری میری گل سن لو، ایہنوں نا کڈھو باہر تولیے نوں، تولیہ ایتھے تک باہر لیاؤ ایداں نال۔ ہوا نہیں لگنی، اتے جالی چڑھا دینی اے میں۔ ہیں؟ اتے جالی چ فیر ہوا نہیں لگنی ایہناں نوں۔ آہ دکھائیں ذرا اگے آ کے۔ آہ چیک کر لو، ٹھیک اے جی، ماشاءاللہ چارے بچے صحیح سلامت نسدے بھجدے۔ آہ تھلے تولیہ پھسا تا تاکہ باہر نوں نہ نکلن، اتوں ہوا واسطے ہیگی آ۔ آہ سپیشل جا کے سبزی والے کول جالی لے کے آیا۔ میں کہیا جے بورا چڑھایا تے بورے چ بچیاں دا ساہ سوہ نہ کتے رک جے۔ ایہنوں ہن میں ایداں ای اتے چڑھا کے اگوں ٹائٹ کر کے ایہدا مونہہ بنھ دیاں گا نا، تاکہ جیہڑا اے اپنا ایہہ خیر خیریت نال پہنچ جان گے۔ پر لو جی، جالی چڑھا تی اے، دکھا کے آ کے ذرا، ہیں؟ آہ چو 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 کردے نیں، آوازاں وی آ رہیاں اندر، ہیں؟ نسدے بھجدے، ہوا لگے گی نا۔ میں ایہدے سائیڈاں تے وی لا دینا تاکہ ایہہ نکلن نہ۔ اک ایداں لا دینا، ایہہ لکڑی دا کریٹ آ مضبوط۔ تے دعا کہ اللہ پاک خیر خیریت نال بھرا دے شوق نوں سلامت رکھے، اوہدا شوق تے خیر خیریت نال پہنچ جان، کیونکہ مینوں بہتی فکر تاں لگی کہ میرا پہلا پہلا پارسل آ۔ اگے میں مرغیاں سیل کیتیاں تے بھیجیاں، اوہ الگ پنجرے چ پا کے ڈگی رکھا تیاں۔ ایہہ میں چھت تے رکھاواں گا یا گڈی دے وچ تے یا فیر چھت تے۔ ایہناں میں چوچے آ، ماری نہ جان کتے۔ لو جی ویرو، فائنلی پیک ہو گئے، چیک کر لو۔ اللہ بھرا دا شوق سلامت رکھے جناب۔ کل نکلے نیں پہلے دن بچے تے اوہنے اج جناب لے لئے نیں۔ رکھان چلا زندہ صحیح سلامت، گانہہ ہن اللہ اوہناں دے نصیباں چ کرے، خیر خیریت نال پہنچ جے۔ میں تے بڑی کوشش کیتی تے کوشش کراں گا کہ ایہنوں ہن گانہہ بس دے اندر رکھ لوے، ڈگی وغیرہ چ وی نہ رکھے تاکہ ایہناں نوں ہوا شوا لگ سکے۔ ملاں گے نیکسٹ ولاگ چ، اپنی ویڈیو سلام اجازت دیو، ٹائم کافی ہو گیا جی، اللہ حافظ۔